لڑکی آئی ہے روایت ابو داؤد دے اندر اے جوان لڑکی آئی ہے نبی پاک دی خدمت اندر حاضر ہو کے عرض کر دیے محبوب جی میں ایک مقدمہ تواڈی عدالت اندر لے کے آئی ہاں میرے باپ نے میرا اجازت تو بغیر جبرن نکاح کر دیتا ہے میرے چچا دے بیٹے دے نال میں راضی کوئی نہیں میں خوش نہیں مینو چچے دا بیٹا پسند نہیں اج مینو میرا باپ کہندا ہے بیٹی تیار ہو تیری رخصی کرنا چاہنا بچپن اندر نکاح کر چکے آپ نے فرمایا اے دے باپ نو بلایا جائے جس وقت اے دے باپ نو بلایا گیا ہے باپ آیا ہے آپ نے فرمایا کیا تو جبرن نکاح کر چھڑے آئے اس بچی دا فرمایا محبوب جی بچپن اندر اے دی ماں تے دنیا تو چلی گئے میں سارے بچیاں دے رشتے کر دیتے میری ایک بیٹی رہ گئے میں آکیا میرا ویر ہے او دا بیٹا بڑا خوبصورت ہے میں او دے نال نکاح کر چھڑیا بچپن اندر کر چھڑیا آپ نے فرمایا تینوں نہیں سی کرنا چاہیے محبوب جی ہن تے میں کر چکیا ہن میں فیصلہ بدلا تے کیویں بدلا اے محبوب جی ایک بڈھا باپ ہاتھ بندا ہے اپنی تی اگے تہاڈے اگے میری بیٹی نو کہو میرے سر دی عزت نو رکھ لے میرا ویر چلا جائے گا خاندان دے اندر میری بات رہ جائے گی خاندان والے گلاں بات دے اندر کرنے گے اگر رشتہ نہ کیتا میرے ویر دا رشتہ میرے نال ٹوٹ جائے گا ویر دا پیار تے محبتاں او نہیں رہن گیاں نفرتاں آ جان گیاں غصے آ جان گے اتنی بات کیتی ہے میرے پیغمبر نے باپ دی لاچاری نو ویکھ دیا ہویا اس بیٹی نو کہا اے بیٹا اگر تیرا باپ کر بیٹھا ہے آخر باپ دا کوئی مقام ہے عظمت ہے اگر تو اس رخصت نکاح نو باہر رکھ کے رخصت ہو جائے تیرے باپ دی معاشرے اندر گل رہ جائے گی باپ دا باپ تیرے بیے دے ویر دے نال محبتاں تے پیار تے پراواں والا رشتہ جاری اور ساری رہ جائے گا عرض کیتی ہے محبوب جی جدو مینوں پسند ہی نہیں ہو جوان میں کیویں زندگی بسر کراں گی میرے پیغمبر نے فرمایا کم لا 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 3 مرتبہ فرمایا اے بیٹی کھڑی ہو جا تینوں میں رب دا نبی ہو کے اجازت دے رہا اے نکاح فسق ہو چکا ختم ہو چکا اے نکاح اسلام اندر نہیں کیونکہ اسلام اندر بچپن دے اندر بچی دی اجازت تو بغیر رشتہ کوئی بندہ طے نہیں کر سکتا جب تک بچی دی رضا نو لے لیا نہ جائے منڈے نو پوچھ لینے دھی نو نہیں پوچھ دے کی گل ہے دھی دے جسم اندر دل کوئی نہیں دھی دا حق نہیں گا مینوں یہ دسو پوری کائنات دے امام سیدہ فاطمہ دے کول اجازت لین واسطے چل گئے ساڈیاں بیٹیاں تہاڈی میری رہ تے تہاڈا میرا نک کی چیز ہے معاشرے اندر میرا نک نہیں رہندا لوگ کی گلاں کرن گے معاشرہ مینوں کی کہے گا میرے پیغمبر نے فرمایا لوکی جو مرضی کہن اے نکاح ختم ہے لوکی جو مرضی کہن اے نکاح ختم ہے اچانک کر اندر فوت کی ہو گئی ہے ان تیسرے دن کی کیتا جاندا ہے کی کر لے تیسرے دن کی کل پھر کی کرتے ہیں ساتا چلیسواں اگر کوئی ایمانداری نہ دسیا جائے اگر پوچھا جائے نا انہوں نے سارا پتہ ہے بھی اے رسمیں کولے سارے نو پتہ ہے لیکن کردے کیوں اے برادری اندر رہ نہیں ہوندی مجبور ہاں اسی کھادے ہوئے نے اے نک نہیں رہندا لوکی کی کہن گے کہ ماں فوت ہو گئی اج کنجوس بن کے پیسیاں تے سپ بن کے بہ گیا ہے دین اسلام تو انو اے نہیں سکھاندا کہ لوگاں اندر نک رکھو اے نک نہیں بخشا پائے گا قبر اندر حشر اندر آپ نے فرمایا بیٹی اے نکاح ختم ہو گیا جدو اتنی بات کیتی ہے اے بیٹی بول کے کہنے لگی محبوب جی میں تیار ہو کے اسے نکاح دے اندر اپنے چچا دے بیٹے نال جانا چاہنی ہاں میرے پیغمبر نے حیرانگی دے نال ویکھیا تینوں اینا سمجھایا باپ رویا پریشان ہویا آنسو بہائے سب کچھ کیتا لیکن تو نہ منے جدو تینوں اختیار دے دیتا ہے پھر مان گئی ہے
अर्ज कर दिए महबूब जी इहदी सब तो बड़ी वजह ए वे मैं जिस तरह मर्जी जिंदगी बसर करा कर जावांगे मेरे तो बाद क़यामत तक लियाउण वालियां बच्चियां वास्ते कानून बन चुके आए कोई बाप बचपन अंदर ओदा निकाह नहीं कर सकदा किसे दे नाल या ओदी इजाजत तो बगैर निकाह नहीं कर सकदा अगर करेगा ये निकाह नहीं होएगा ये निकाह नहीं होएगा निकाह नहीं होएगा। और तीसरी बात महबूब जी मैं जान दिया मेरा बाप है मेरे तो इलावा दुनिया ते मेरा केड़ा है मां कब्र अंदर जाके डेरे लगा ले जदों बाप दी लाचारी ते बाप दियां अखां अंदर आंसू वेखा वेखे ने एक बेटी दे सामने बाप लाचार हो जाए ऐ महबूब जी भला बेटियां किवें बापियां दे दुख बर्दाश्त करदियां ने बाप दियां अखां दे आंसू मैनू मजबूर कर दिता है महबूब जी मैं तुहाडे नाल वादा कर रही हां चचे दा बेटा मैनू पसंद होए तब भी पसंद ना होए तब भी अच्छा लगे तब भी अच्छा ना लगे तब भी ऐ महबूब जी सारी जिंदगी गुजार जावांगी कदी अब्बू दे वेड़े अंदर मैं शिकायत दा मौका नहीं देवांगे क्योंकि मैं बेटियां ते बेटियां दा सब कुछ मापियां तो कुर्बान हुंदा है वकदा